مولانا جامی رحمتullah علیہ مولانا عبدالرحمان جامی قافلہ نالے ایک گھوڑ سوار بزرگ آیا قافلے والے نو پوچھن لگا تواڈے چ جامی کون ہے؟ عرض کیتی کہ ساڈے پیرو مرشد مولانا عبدالرحمان جامی تشریف فرمان فرمایا تو جامی ہے کہندے نے جامی میں نبی کریم دا قاصد ہاں نبی کریم فرماندے نے جامی تو میرے روزے تے نہ آیا تینوں میرے روزے تے آن دی اجازت نہیں واپس چلا جا جامی دیاں آہیں نکل گئیاں جامی بے ہوش ہو گئے ایک بکری لال کیتی بکری دی کھل پا لی اس قاصد نے اسے بکری نو جا کے پھڑیا فرمایا تینوں سرکار نے جو فرمایا کہ میرے روزے تے نہ پھر بے ہوش ہو گئے پانی منہ پایا فرمایا تیرے تے نبی کریم ناراض نہیں ناراض نہیں تو روزے تے آن دے اجازت کیوں نہیں دیتی فرمایا جامی تیرے عشق دا عالم ہے نبی کریم فرماندے نے کہ اگر جامی میرے روزے تے آ گیا تو مینوں قبر انور چوں باہر نکل کے جامی نو گلے لگانا پائے گا جے صورت ہو گئی تے قیامت قائم ہو جائے گی واپس چل